الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم سبحان الله إنك أنت العليم الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا وعد الله حقا ومن أصدق من الله قيلا اتھے جا کے پیڑی بڑی مشکل اتھے عملہ دی سخت پر چولو ہوئے اتھے جا کے پیڑی بڑی مشکل اتھے عملہ دی سخت پر چول ہوئے اتھے کم نہیں یارو سفارشاں دا اتھے سارا عمل تکڑی تول ہوئے تے ہر ایک دے سامنے آ جانا تے ہر ایک دے سامنے آ جانا جو جو بولیا منہوں بول ہوئے سبحان اللہ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے درود و سلام امام کائنات امام اعظم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے سب تو پہلا ایک کام کرو اے جڑے میرے بھائی نے سارے تھے اللہ کے لگو ایڈی تے ٹھنڈ نہیں جنیاں بکڑا لے کے بیٹھے ایتھے آ کے میرے گھر موڑے بندے بھی ہوندے اے جوان نے تو ہی نیڑے نیڑے آو ماشاءاللہ
خطیب دے جنہ قریب ہو گے اونا اللہ دی رحمت دے قریب ہو جائے. انہی وجہ کیونکہ خطیب نے، عالم نے، امام نے اپنی نے گل کرنی نہیں، انہیں گل کرنی ہے رب دی کہ رب دے آپ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور انہاں دے رزق اندر اللہ برکت دا نزول فرمائے. پیارے بھائیو، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا ہے میدان محشر کا دن بڑیا ہولناکیاں والا دن ہے اور بڑا طویل لمبا دن ہے. طویل کتنا ہے؟ آپ نے فرمایا کہ 50,000 سال دے برابر وہ دن لمبا ہوئے گا. کتنے سال دے برابر؟ 50,000 سال دے برابر وہ دن لمبا ہوئے گا. تے ہال ناکیاں کتنیاں زیادہ؟ آپ نے فرمایا کہ سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا. وہ دی تپش، شدت، حرارت اس قدر ہوئے گی کہ لوگ آپ کو اپنے پسینے دے اندر شرابور ہونگے، پیرا تو بھی ننگے ہونگے، بدن تو بھی ننگے ہونگے، کہ سر تو بھی، مرد بھی تے عورتاں. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دینے حضور جدو مرد و عورت برہنہ حالت اندر ہونگے کوئی کسی والے بیکھے گا نہیں. آپ نے فرمایا کہ اس دن دی دہشت، وحشت، خوفناک اس قدر ہوئے گا کہ کوئی بیکھنا تے دور دی باتیں آنکھ چکنا بھی گوارا نہیں کرے گا. اور آپ نے فرمایا کہ اس دن اس قدر وحشت ہوئے گی کہ پیدا ہونا بچہ بھی بوڑھا ہو جائے گا. حاملہ عورت اپنی حمل گرا دینے کی. اور اس قدر خطرناک دن ہو ناکیاں والے دن کوئی سایہ کے سائبان نہیں دے گا. اللہ نے عرش کا سایہ ہوئے گا اور 7 خوش نصیب کی نشان میں 7 خوش نصیب لوگ نے کہ اس وحشت والے ہولناکیاں والے دن اللہ پاک 7 بندیاں نوں جدو کوئی سایہ کے سائبان نہیں ہوئے گا اللہ اپنے عرش کا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرے گا. سبحان اللہ. دعا فرماؤ کہ اللہ میں قاری صاحب نوں توانوں انہاں 7 خوش نصیب لوگاں دے اندر شامل فرما لے. وہ کیڑے خوش نصیب نے 7؟ ایک حدیث ہے صحیح البخاری دی، یہ تواڈے سامنے بیان کرنی ہے تے اس کے بعد میرا سلام ہے. میری دعا ہے کہ جو کچھ بیان کراں اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال، ادب نال پڑھ لو تے سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. اے ہاتھ کا اشارہ سمجھ ہوگا کہ نہیں؟ ماشاءاللہ پنجابی جو سارے ہیں جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار
خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا سبحان اللہ اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک اس مقام پہ فرمایا ایمان لے آن تو بعد نیک اعمال کرنے نے تے جڑا بندہ نیک اعمال کرے گا فرمایا اللہ پاک ایسے بندے نو جنت بھی دے گا جنت دے باغات بھی دے گا تے جنت اندر ہمیشہ رہن والی زندگی بھی عطا فرما دے گا اللہ اکبر اللہ جنت دا نام آیا تے پھر جی کہہ لیے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فغارے ہونگے سبحان اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فغارے ہونگے پجی گئی مچھی دی مہمانی ہوے گی ذکی لذیذ تے قرارے بنگے کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا ویلا دل بغار ہوے گا جدوں اللہ پاک دا دیدار ہوے گا سبحان اللہ اللہ اکبر اللہ دعا کر لیے روزے دار بیٹھے ہیں اللہ جنت بھی دے جنت دیاں نعمتاں بھی دے تے جنت اندر اپنا دیدار بھی عطا فرما اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے اور میں حدیث پڑھنا چاہنا حدیث سنانا چاہنا اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے صحیح البخاری اندر امام بخاری نے سب حدیث نقل فرمایا ہے فرما دینے سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ فرمایا قیامت والے دن اللہ دے سائے تو علاوہ اللہ دے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا سبعۃ اللہ پاک 7 بندیاں کو اپنے عرش دا سایہ نصیب فرمانگے سب تو پہلا بندہ کیڑا بندہ ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے امام عادل فرمایا عدل کرنے والا انصاف کرنے والا عادل حکمران اللہ پاک ایسے نیک حکمران نو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب فرمانگے اللہ اکبر اے جڑا لفظ عدل نا اللہ پاک نے اپنے قرآن اندر 24 مقامات تے بیان فرمایا ہے اللہ پاک مینوں تے تانوں پیغام دینا چاہندے نے دن دے گھنٹے بھی 12 رات دے گھنٹے بھی 12 دن تے رات دے 12 گھنٹے ہو گئے 24 اللہ پاک فرماندے نے میں دسنا چاہنا قرآن اندر لفظ عدل 24 مرتبہ بیان کر کے جس طرح دن تے رات دے گھنٹے 24 نے انج میری زمین تے انصاف بھی 24 گھنٹے ہونا چاہیے سبحان اللہ انج نہیں کہ عدالتاں 8 گھنٹے کھلن تے ظلم 24 گھنٹے ہوندا پھرے اللہ اکبر فرمایا امام عادل عدل کرنے والا نیک حکمران انصاف دا ترازو اختیار کرنے والا حکمران اللہ پاک ایسے بندے نو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب فرمائے گا حدیث سنیے ذرا فرمایا ان المقسطین عند اللہ یلا منابر من نور فرمایا جڑا نیک حکمران ہے عدل کرنے والا حکمران ہے ایتھے میں کو پیغام دینا چاہنا اگر کوئی
جناب والا ملک دا حاکم ہے خودی بھی ذمہ داری انصاف کرے پیٹ دا شہر دا کوئی لمبردار چودری بڑیرا گئے حکم گئے کہ انصاف کرے گھر دے اندر باپ گئے ذمہ دار گئے انصاف کرن دا حکم ہے فرمایا ان المقسطین ان اللہ علی منابر من نور فرمایا جڑا انصاف کرے گا عدل کرے گا اللہ پاک نور دے منبر تے براجمان فرما دے گا جڑا عدل نہیں کردا انصاف نہیں کردا فیصلہ ڈیرے تے آ گیا ہے پرے پنچایت لگ گئی ہے انصاف تے فیصلہ نہیں کردا پیا فرمایا الا حرم اللہ علیہ الجنہ فرمایا جڑا انصاف نہیں کردا اللہ ایسے بندے تے جنت نو حرام کر دیندے نے اللہ فرمایا امام عادل عدل کرنے والا حاکم اللہ پاک انہوں اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کرے گا تے جڑا عدل نہیں کرتا فرمایا کہ اللہ حرم اللہ علیہ الجنہ ایسا بندہ جنت جا سکتا اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے گن دوسرے بندے دا تذکرہ سننا دوسرا بندہ کون ہے فرمایا وَشَّابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ فرمایا ایسا جوان جنہوں جوانی اندر اللہ دی عبادت دا نشا لگ گیا ہے اللہ دی عبادت کرتا ہے آج دا جوان ہے اس جوانو نشا شراب دا لگے ہے آج دا جوان ہے آج دے جوانو نشا اے سگرٹ دا لگیا ہوئے ہے آج دا جوان ہے آج دے جوانو نشا فیم دا لگے ہے چرس دا لگے ہے کسے جوانو جناب کڑیاں دا نشا لگے ہے کسے جوانو نشا سوشل میڈیا دا لگے ہے کسے جوانو نشا فیس بک تے یوٹیوب دا لگے ہے کسے جوانو نشا گندیاں فلماں دا لگے ہے ناؤ تے کسے جوانو نشا زنا دا لگے ہے گل سن لے میرا ویر گل سیدھی ہے اے دنیا مقافات عمل دنیا مقافات عمل آج اگر کسے دی بیٹی نال فون تے گل کریں گا گل تیری بیٹی دیاں بیواریاں آنیاں نے آج کسے دی بیٹی نال زنا کریں گا گل تیری بیٹی دی بیواری آنی ہے آج اگر کسے دی بیٹی دا پیچھا کرنا ہے گل تیری بیٹی دی بیواری آ سکتی ہے اللہ فرمایا وَشَّابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ ایسا جوان جنہوں جوانی اندر اللہ دی عبادت دا نشا لگی ہے اللہ دے عرش دا ٹھنڈا تے مٹھا سایہ مل جائے گا اللہ اکبر آج دا جوان ہے اللہ حضرت کاری صاحب گل سنو نا میں کلے جوان آؤ میں کلے جناب والا جوانی دے دن گزار دا پیا انہیں نمازاں پڑھنی شروع کر دیئے انہیں قرآن پڑھنا شروع کر دیئے انہیں مسیح مل کے بیٹھ دیئے لوگ مسیح تڑ کہن گے لوگ نمازی کہن گے نانا کاری صاحب پڑھے گھوماں گے پھر نمازاں پڑھ لواں گے پھر قرآن پڑھ لواں گے میرے بھائی جان جوانہ میں پیغام دینا چاہنا آنا اپنے لانچ قبرستان دے اندر چلا جانا آنا قبرستان دے اندر جا کے چاہتی مارنا تینوں جوانہ دیاں بھی قبران نظر آن گیا تینوں بڑھیاں دیاں بھی قبران نظر آن گیا تینوں بچیاں دیاں بھی قبران نظر آن گیا قبران پکار کے کہندیاں پہیاں نے اس زندگی تے مان نہ کریں اس زندگی تے بان نہ کریں کوئی پتہ نہیں کدو موت دا پیغام آ جانا ہے کوئی پتہ نہیں کدو دنیا تو جانا پہ جانا ہے اللہ اکبر اگر تینوں گلے بھی سمجھ نہیں آئی آپ میں تینوں ایک اور مثال دے کے گل سمجھانا چاہنا آنا روز جنہ
جاندا پیا ہے تے آوازاں دیندے پے نے اگر اولاد دا جنازہ ہے پاپا تیرے نال بڑیاں سا امیداں سی پاپا سانو درمیان چ چھوڑ کر کے چلا گیا ہے اللہ دا کوئی اج ٹریا کوئی کل جاوے کوئی اج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے اج ٹردیاں ویکھیا لوکانو کل باری تیری میری آنی ہے اج ٹردیاں ویکھیا لوکانو کل باری تیری آنی ہے آ سونیا اوے جوانا ٹر جانا اوے جوانا دنیا چھڑ دینی ہے وشاب نشا فی عبادت اللہ ایسا جوان جڑا جوانی گندگی اندر نہیں گزاردا بلکہ بندگی اندر گزار دے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ ایسے جوان نو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ دے دے گا سبحان اللہ اللہ اکبر اللہ آئیے گوڑا تیسرے بندے دا تذکرہ کرنا چاہنا تیسرا بندہ کیڑا ہے جنہوں اللہ پاک اپنے عرش دا سایہ دے گا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسْجِدِ فرمایا ایسا بندہ جدا دل اللہ دے کارنر جڑ گیا ہے جدا دل اللہ دے کارنر لگ گیا ہے جدا دل اللہ دے مسجد نال لگ گیا ہے اللہ اکبر اللہ مسجد کے اندر آمدینا آکے حدیث پڑھنا چاہنا اللہ دے پیغمبر فرما دے لے فرمایا مومن بندہ جڑا ہے نا اے جو صبح شام مسجد تے جاندا ہے نا او دا دل مسجد نہ لگ جاندا ہے میرے پیغمبر فرما دے لے فرمایا جڑا بندہ صبح شام اللہ دے گھر اندر ہوندا جاندا پیا ہے فجر پڑھدا ہے زور دا انتظار زور پڑھدا ہے عصر دا انتظار عصر پڑھتا ہے مغرب دا انتظار مغرب پڑھتا ہے عشاء دا انتظار کرتا ہے فرمایا جدا دل اللہ دے گھر نہ لگ گیا ہے فرمایا میں محمد کہندا پیا میں محمد اعلان کردا پیا ایسے بندے دے ایمان دیاں گارنٹیاں دے دو اے بندہ ایمان والا ہے اے بندہ ایماندار ہے اور اللہ پاک اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا نبی سونیا اللہ دے گھراں نال پیار کریا کر اللہ دنیا دے دکھ مکا دے گا اللہ دے گھراں نال محبت کریا کر اللہ دنیا دے غم مکا دے گا اور عرش دا سایہ ٹھنڈا تے میٹھا نصیب فرما دے گا اللہ اکبر اللہ چوتھے بندے دا تذکرہ کرنا چاہنا چوتھا بندہ کیڑا فرمایا ورجلانی تحابا فی اللہ فرمایا ایسے دو بندے جڑے محبت کر دینے اللہ کی رضا دی خاطر کر دینے ایسے دو بندے من احبا للہ وابغض للہ محبت بھی اللہ دی رضا دی خاطر نفرت بھی اللہ دی رضا دی خاطر اللہ ایسے بندیاں اللہ اللہ اجسی مطلبی بن گیا ایڈے مطلبی بن گیا مطلب نہ گوئے تے سلام لینا بھی گوارا نہیں کر دے ایڈے مطلبی بن گیا اللہ جتھے سی جنابے والا روٹیاں کھانے اتھے گند کھلانے جتھوں نمک کھانے اتھے نمک حرام کر دے پے آئیے صحیح البخاری دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر فرما دے لے فرمایا بنی اسرائیل دے دو بندے محبت کر دے لے اللہ دی رضا دی خاطر ایک بندے نام اپنے یار نو 15-20 دنوں تو بعد ملاقات کرنے واسطے جاتا ہے اللہ پاک نے ایک دن امتحان لینا چاہیا ہے اللہ پاک نے حضرت جبرائیل آسمان تو انسانی شکل اندر بھیجے آئے فرمایا جانا اے بندے دا امتحان تے لینا اے بندے نو آزمان تے سینا اے محبت دنیا دی خاطر کر دے یا ساڑی وجہ تو کر دے اللہ اکبر حضرت جبرائیل انسانی شکل اندر آگے بندے نال سلام دعا گوئیے نا
حال گوار پوچھن تو بعد پوچھیا بندیا کدھر جاندا پیا ہے؟ اے بندہ آندا میں اپنے یار نو ملن واسطے جاندا پیا. اللہ اللہ کنے دنوں تو بعد ملن واسطے جاندا پیا ہے؟ میں 15-20 دنوں تو بعد ملن واسطے جاننا. کیوں جاننے؟ چاواں دا بھوکا ہے، روٹیاں دا بھوکا ہے، دولتاں دا بھوکا ہے. اے بندہ آندا نا نا یار روٹیاں تے گھروں ہی لب جاندیاں نے، چاواں گھروں ہی لب جاندیاں نے، دولتاں رب نے جڑیاں مقدر چ لکھیاں نے او میری جانیاں نے. پھر جاندا کیوں پیا ہے؟ اے بندہ آندا من احبا للہ، میں اللہ دی رضا دی خاطر اے بندے نال پیار کرنا، محبت کرنا. آسمانہ تو گواہ دئی میرا جبرائیل انہوں پیغام دے دے میں رب دے تے راضی ہو گیا، انہا راضی ہویا کل قیامت والے دن انہا دونوں بندیاں نو معاف کر کے میں اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کر دواں گا. محبت کیجئے کدی وجہ تو بولو اللہ دی رضا دی خاطر. نفرت کرو تے کدی وجہ تو تے بندے کنے ہو گئے؟ چار ہو گئے ہیں. ماشاءاللہ یاد ہے تو ہے اللہ اکبر. 4 بندے ہو گئے کہ نفرت تے محبت کدی وجہ تو ساڈا مزاج بدل گیا، ساڈا انداز بدل گیا ہے. کنا بدل گیا ہے؟ اسی اپنے سکے بھائی نال بھی ادوں بولنے ہیں جدوں مطلب نہ ہوئے تے سکے ویر نو بھی بلانا گوارا کر دے. کیوں نہیں بلاندا بھائی اپنے بھائی نو؟ آندا میرا تے ایدا سٹیٹس رلدا، میں امیر ہاں تے میری او شرم نہیں ہوندی بے حیاوا اس ماں دے پیٹ اندر تو رہیا جس ماں دے پیٹ اندر تیرا ویر رہیا اوتھے تینوں سٹیٹس دی کوئی پرواہ نہیں سی. دنیا تے آئے اپنے ویر نال بھی مطلب پرست ہو گئے ہیں. فرمایا وَرَجُلَانِ تَحَابَا فِي اللَّهِ. رمضان ہے، رمضان کے اندر راشن سارے نوں ونڈدا پیا نہیں جاتا تے اپنے بھائی دے گھر راشن لے کے نہیں جاتا. پتہ ہے میرے بھائی دے بچے بچیاں سحری افطاری نون مرچ نال کردے پے نے، غربت دی زندگی بسر کردے پے نے. اعلان سجے خبے کروائے گا چودھری صاحب راشن وانڈ دے پے نے، مگر ماڑے پرا دا خیال عید ہونے والی ہے، سارے نال سلام لے گا، مبارکباد دے گا، سینہ ملائے گا سکے ویر نال. اللہ اکبر. اللہ حضرات دی وقار بندے کنے ہو گئے 4 تے گون انشاءاللہ 5 نہ 3 مگر رہ گئے نے تے 3 منٹ اندر گل مکا دینی ہے. موقع ملیا تے انشاءاللہ جناب پھر تفصیلاً گلاں ہون گیاں. اللہ اکبر. اللہ 4 بندے ہو گئے تے 5واں بندہ کیڑا ہے؟ 5واں بندہ فرمایا ایسا بندہ جنوں عہدے والی عورت، خوبصورت عورت، اللہ اللہ امیر ترین عورت گناہ دی دعوت دوے، آنا میرے نال زنا کر، آنا میرے نال برائیاں کر تے بندہ کو کہے انی اخاف اللہ. اللہ بندہ کہے انی اخاف اللہ. نانا بی بی میں اللہ کو ڈردا، اللہ کو ڈردا، میں تیرے قریب نہیں آنا چاہتا، میں تیرے نال گناہ نہیں کرنا چاہتا، میں تیرے قریب نہیں آنا چاہتا. فرمایا ایسا جوان، ایسا بندہ جڑا اللہ تو ڈر کے اپنی جوانی دی حفاظت کرتا ہے نا گناہ زنا تو بچ دے، اللہ پاک اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب فرمان گے. 6واں بندہ کیڑا ہے؟ 6واں بندہ وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا. ایسا بندہ جڑا دائیں ہاتھ نال صدقہ کرتا ہے بائیں نوں پتہ چلن دیندا
نہیں چلن دیتا ہن تے جناب ساڈا انداز جدا بن گیا ہے نوشہرہ فرقہ کوئی تتلے والی کوئی گجرانوالہ کوئی مرالی والا کوئی بھی شہر دے علاقہ کوئی اللہ چودھری صاحب نے تراک راشن دا لوا لے ہے تے ہن جناب غریباں نوں ماڑیاں نوں مسکیناں نوں ونڈنا چاہندا ہے کہ جو ونڈدا ہے آندا جیو نیوز والے بھی آ جان ایکسپریس والے بھی آ جان فیس بک والے بھی آ جان یوٹیوب والے بھی آ جان سارے آ جاؤ اخباری بھی آ جاؤ میڈیا والے بھی آ جاؤ کرنا کیے چودھری صاحب جناب والا ایک تھوڑا راشن دا دیندا پیا ہے غریب نو دیندا پیا ہے ادھروں تھوڑا غریب ہاتھ جے پھڑدا ہے ادھروں دی عزت دی ڈنڈ لا کے فیس بک تے ڈال دیندا ہے اللہ لا انج دا صدقہ نہیں کرنا اللہ اکبر کدی دور ہوندا سی کرو جناب والا اے نیکی کر تے دریا چ ڈال نیکی کرو دریا میں ڈالو ہن جناب دور جدا بن گیا نیکی کر تے فیس بک تے ڈال فرمایا فرجل تصدق بصدقۃ فاخفاها ایسا بندہ جڑا صدقہ کردا دائیں ہاتھ نال تے بائیں نوں پتہ نہیں لگن دیندا لو جی چھواں بندہ ہو گیا جو صدقہ سننا ذرا اللہ اکبر اللہ ایسا بندہ صدقہ فرجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ ستواں بندہ کیڑا ہے نا تنہائی اندر بیٹھا ہے نا اکیلا بیٹھا ہے نا تے بیٹھ کے جناب گندیاں گندیاں فلماں نہیں ویندا اللہ اکبر اللہ گناہ نہیں کردا کی کردا ہے اے جوانا گل سنی ذرا اللہ اکبر کی کردا ہے ورجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ کردا کی تنہائی اندر بیٹھ کے اللہ پاک نڑکالا ملا لیندے آندے اللہ میں گناہگارا اللہ میں سیاکارا اللہ میں خطاکارا اللہ میں بدکارا اللہ تیرے دے اجانیاں در گناہ ہو گئے نے اللہ راتیاں طریقیاں در گناہ ہو گئے نے اللہ میں تیرے کو معافی منگنا چاہنا اللہ معاف کرنا بندہ تو گناہگار گئے تو رحمان گئے مولا بندے پہ کرم کرنا یہ تو تیری شان گئے مولا مولا غلطیاں اللہ مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در سے آ گیا اللہ معاف کرنا اللہ میں خطا کارا اللہ تے پیغمبر فرمان دینے ایسا بندہ جڑا تنہائی اندر بیٹھ کے اللہ نو یاد کر دے گناہاں دی معافی مانگ دے توبہ کر دے فرمایا اینج کر کے بندے دیاں اکھاں دی اندروں سڈل دینے اے مسلماناں رمضان جانتا پہ ہے دوبارہ پتہ نہیں رمضان ہونا تیری زندگی میری زندگی اندر نصیب ہونا ہے کہ نہیں ہونا آنا رب نو منا لے آنا رب دے نال ترلا تے منت کر لے اللہ میں گناہگار سیاکار اللہ میں معاف کر دے فرمایا بندے دی اکھ اندروں جو نکل دے اینج کر کے رخسار تے ہوندا ہے نا رخسار تو جناب زمین تے بعد اندر ہوندا ہے اللہ پاک ایسے بندے نو معاف کر دیتا ہے اللہ اللہ فرمایا فرجل ذکر اللہ خالیا ففاضت عیناہ فرمایا تنہائی اندر جیڑا بندہ رون والا ہے آنسو بگان والا ہے کل قیامت والا دن ہوئے گا اللہ ایسے بندے کو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب فرما دے گا اللہ دا قرآن فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلکم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا فرمایا نیک عمال کیجئے نیک عمال کرنا تواڈی میری ذمہ داری ہے اللہ گناہ بھی معاف کرے گا اپنے عرش کا سایہ بھی دے گا اور جنت بھی عطا فرمائے گا جو بیان ہوئے ہے اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین